رحیلہ دی شادی ہو گئی، رحیلہ دا بیٹا جمع، بابا جی دے وڈے پتر دا نام عبد المسیح، جیڑا ماں دے نال تجارت دے کاروبار تے ونیا، جیکو محمد دی دھیا کہ تو وڈی تاجرہ بن سیں، وہ کی دی وڈی تاجرہ بنی ہو سی؟ کتنے ملک ہیں جیڑے نے مقروض، یہ ضعیفہ تھی گئی، ان دی کمر جھک گئی، ہون اے اسا دی ٹیک تے ٹر دیئے، ایویں نہیں ٹر سکتی، سوٹی تے ٹر دیئے، ہون ایک پتر منع کرے نا، اما سارے نال نہ گئی کر، لوگ سارے تے مذاق کر دیں، کتنے ملک ہیں جڑے سارے مقروض ہیں، اما اسا کاروبار سنبھال گن سو، سوٹی بھگا کے کمر سدھی کر کے پتران دی آنکھی چاک پا کے آکھے میں کاروبار دی لالے تے ٹر دیاں، پتر آکھے نا ٹر دی کیوں آدھی ٹر دی تاہاں مت تک منزل تے میرے کروں حسین کفن مانگ رہا ہے، بھلا ہو یا بھائی جان تو سوڑے ویرو آج جی میں تس آنکھوں میں ہوئے پڑھنا ان دا ورد آنکھو ان دی عبادت آنکھو جو تس آنکھوں میں پڑھنا صبح دے ٹائم اٹھیا روزانہ حسین دا کفن چاویا ہاں نہ لا کے کفن دے بوسہ دے کے ایمیں ہتھاں دے بلند کر کے مدینے دے منہ کر کے آکھے بی بی تو سچی تیرے بچڑے سچے تیرا بابا سچا بی بی میں ہون مرنا لیاں بی بی میں انتظار چاہاں حسین کفن منگے تے میں کفن دے وہاں سیدہ میرا گھر ہے 20 دفعہ زواراں کوئی زواری ایسی نہیں کوئی ہک دو زواری ہے جیڑی میری بھائی تو علیحدہ ہے باقی اسا کربلا دے سنگتی ہیں شام دے سنگتی ہیں یہ ہتھ بدی کھنا 20 دفعہ زواراں کربلا سب پیدل زواریں دو میں بھرا 5 دفعہ دے نجف تو کربلا دے یہ ہتھ بدی کھنا جتنی حسین نال محبت ہے پہلے وین تے اتنی ہے کریں انہوں اتنی انتظار انہوں اکبر دے بابے تے لٹ پائے گئی سیدہ لٹ پڑا 28 رجب غریب تو مدینہ چھٹے رحیلہ تو وطن چھٹے مکین حج کے نہیں پڑھا نتا دونوں کربلا پہنچے چھیویں دی دیگر کو غریب دا پانی باندھ دی گئی 7ویں داری رحیلہ سفارش 8ویں داری اعلان ہوئے 30,000 فوج دا دستہ آگے ہر کے سنے اکبر دے بابے سنے وات اعلان 20,000 فوج آگے ہر کے سنے اکبر دے بابے سنے وات اعلان 3,000 فوج دا دستہ آگے جیڑے مومن دی منات کی دے جانتا کو ہے نہیں کر سنگا 3,000 دینا میں حسین آدھے آلیا بھین گلہ بھین بھرا دے گلچ ماں پاکیا دے 30,000 فوج رونا لیا 20,000 فوج رونا لیا ایتا 3,000 فوج رونا کیوں ہے بھین دے گلچ ماں پاکیا دے گلہ 3,000 فوج جو میرے اکبر دا قاتل آگئے بھین بھرا دے گلچ ماں پاکیا دے حسین میں اکبر کوئی ساگا واسطے جوانی ہوئی ناویں داری رحیلہ سفارش 9ویں دی رات اوکھی رات جی میں بھائی تے میرا پیار جی میں میرے بابے تے میرے چاچے دا پیار انہاں دی روح موجود ہو میرا دل ہے اپنے بابے دے لے جے چکمین کی دی ونجو 9ویں دی رات ہمیں اتریے بینا کولا کہ دن حسین سارے اکبر کو آقادان سناوے سیدہ دے میرا سونا بجڑا اذان سنا اکبر آکھے اللہ اکبر علی دیا دے مایا قرآن بند کرا میرے اکبر دی آخری اذان اوڈی چڑھ وننا ہے میرے برے دے لڑ بائے وننی نوکر باو جی کربلا دے میدان
سیدات جو پہلا شہید سیدات علی اکبر جے کو برچھی لگی تے علی دیاں دیاں پتھر دا ماتم کیتے رہی دا سفر برے مارے گئے مہمان مارے گئے حسین مارا گیا بہنہ ٹر گئیاں تے رحیلہ کربلا پہنچی پتر علی پاس دے کیا دے مامل بلا خیمے لا اتنا کوئی وڈا تاجر باجی مامل بہ گئے خیمے لاگے آدھے میرا سونا بچڑا میں ضعیفہ میں ٹرنا سکتی میں خیمے بہ کے انتظار کرے نیا ونج وڈے تاجے نال گال کر ضعیفہ ماؤ دیا ترائے گلنا یاد رکھیں ایک دا وڈے تاجے نال اچھی گل نہ کریں بیا آنکھی جاک نہ پاویں تری جا قیمت تائے نہ کریں جو منگے تے دے دے میں آدھے مگر می ڈاڈی آکے دری لہانے وہاں آدھے میرا سونا بچڑا مطا وڈا تاجے ساری انتظار نہ کرے چاچا سے رحیلہ دا پتر ٹرے تھوڑی جنگے روزری ہے رحیلہ دے پتر دا ماما کھول کے گالی چاہے ہویا پیرے نلائن کوئی نہیں ماں دے کولا کھڑے ماں پتر دے گالی چاہے پا کیا دے رو نہیں عذاب دے لو لٹے رہے ہونے اگر لٹ کی دینے کوئی گال نہیں وڈا تاجر جھنک نہیں دے میں کنالا میں وڈے تاجر نال گر کرنے اور جوانا ماں دے خدمات دے جھن پہ ماں دے گو ہاتھ مر گیا دے مولا وڈا تاجر نہ سنے او اے دا غریب ہے اندہ کفانی کھولئی او اے دا غریب ہے انہی لاش دھوپ اللہ ایک قبر حسین تے میرے ہاتھ تو دی لڑدی ہندی قسم میں کو پاک ذری دی قسم اگر اتنا گریا نہ ہوندہ میں تھے چھوڑ بنیا کفن لنا میں ضعیفہ جلدی دنال کفن چاہے اتھائیے جتا غریب دلاج ڈھوک دے پائی قدمات دے حضرہ کیا دیا بول اگر ہوا حسین ہے تو میں کفن گلئی حوصلہ کریں بھائی اور حوصلہ کریں جوانی ہوئی تھوڑا جا میرے دوا سیدہ دے میں کو سنیان میں اوہ حسین آدھی مولا کلمہ پڑھا کلمہ دے بعد آدھی مولا پڑھی امانہ سبال سیدہ حسین دا ذاکر بھیڑ دے بھیرا دا دوار ابتدائی مجلس سے ہاتھ بدی کھڑا بیا کوئی ہائے کرے نہ کرے اگر اتنے بدار کے مومن دی 4 سالہ نہیں دیئے تو ہے چکرے امانہ دا نام ہے سیدہ دے اممہ کو اکثر تے وعدہ پورا کی دائے لیکن میں کفن نہ پہنا آدھے کفن کیوں نہیں پہنا سیدہ دے امام آ جان دا معاشر دے میدان جو میں دی پہلے چولے نال اٹھی سی اور جنی دی دا کفن نہ ہوئے او دا پیو کفن کی نے پاوے او میں کربلا